دعا وارث زمان بسم اللہ الرحمن اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ حاضر سات فی کل سا ولی و حافظ و قائد و مناصر و دلیل و عین نتا تسکر ارزقات ون و تمت فیہا تاویلا بسم اللہ الرحمن الرحیم ربینی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ السلام مالک اللہ سخی حسین علیہ السلام دی بارگاہ جتنے آئے بیٹھے ہیں جتنے آ کے ٹر گئے یا جتنے آ کے شامل تھی سن اج دی عبادت قبول فرما تھوڑے واسطے پہ منگنا دعا سارے آمین آکھو رحمان رحیم اللہ اپنی عزت دا واسطے اس عزت علی دربار جتنے عزادار جتنی نیک حاجتاں گھن کے ان پوریاں فرما بیمار مومنین کو صحت عطا فرما قرضداراں دے غیب تو قرض ادا فرما میرا مالک اوکھدیاں دورے غریب مومنین دی مدد فرما بھائی جان ذاکر اہل بیت مختیار حسین دے تمام لنگر نظر و نیاز خرچ اخراجات بطفیل کریم کربلا اپنی عزت علی دربار قبول فرما مالک اللہ ذکر پاک دے صدقہ عرشاں دے بخت نصیب فرما مرحومین دے درجات بلند فرما والد دا سایہ قائم دائم فرما کوشش کرائے آمین اکھائے مالک اوکھا دورے پر فتن زمانے ہادی امام دا جلدی ظہور فرما کردار سبنا بارہواں نوکرنچ قبول فرما صلی اللہ محمد وآل محمد وجل فرجا قائم آل محمد جتنی غرض رکھ دیو بادشاہ حسین نال اتنی سونی صلوات پڑھو ایک پڑھو چاہ سارے پڑھو سونی تے اچھی صلوات پڑھو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی مولا مشکل کشا علی حسینیت زندہ باد یزیدیت مرد آباد آل محمد دے دشمنت لعنت پاک سیدہ دی عصمت و طہارت تے سارے بندے باواز بلند سونی صلوات دی تلاوت فرمائے کوئی طول تقریر نہیں کوئی لمبی مجلس نہیں اتنی کم بھی نہیں تکبر ہی شامل ہوئے کیونکہ دربار انہوں دے جتھا جناب عباس بھی سر جھکا کے آندے مرشدزادہ سادات بھی تشریف فرمائے نظر حسین جیٹھ دے حوالے نال قدیمی مجلس رکھی نے جیٹھ ہاڑ دی گرمی کربلا دا میدان بے قدرہ دا مہمان لہ بیٹھے تے آکھس لوگوں میں غریب ہاں بس میں مکندہ پیاں میرے بعد میں آپا میرا عزتان لویر ظفر عباس بھائی سیف علی ربانی قاسد عباس میرے تو لکھاں درجے بہتر پڑھنا نہ لیں انہاں دی حوصلہ افزائی بھی فرمائے سو انہوں کو سن سو بھی صحیح ہے تو تھوڑے ہر روز دے نوکر جو ہے لوگوں میں غریباں درجات بلند ہوئن سلطان الذاکرین میرے استاد محترم سید خدا بشاہ دے سائیاں دے دامن نالوں میں چاچا عبداللہ وہ آدھے ہونے ہیں غریب سڈوائس میرے آقا دی آواز تحت الصراط و عرش اولاد تک گونجیے پرندے ہوا چ رک گئن کچھ سی سما چ رک گئن مستورہ خیمہ گاہ چ رونین مظلوم دی غربت دا ہوکا ہر کہیں سنے جیویں 6 مہینہ دے صغیر پینگھ سنے انج کہیں نہیں سنا تڑپ کے مالک بچڑے دی زندگی دراز کری زمین تے اپنے آپ کو گرایس تے گھٹنا دے بعد اڑائیں ٹرنا شروع کیتا بشیر شاہ جی تے غریب بیٹھا سنویں دا اس بابا
خیام دے آخری ورق کو پنگھوڑے چو جھڑدا ڈٹھا امرائل قیس دی شہزادی جلدی دے نال کو لئیے پتر کچایا سینہ نال لایا پیشانی چم کیا دی اصغر تیرے ناز مناوا ہا جو میرا بیکا وطن ہوئے آتا پردیس بابا غریب ای اکبر ہوئے جڑا لہ گئے عباس دے بازو قلم تھی گئے نوکر رکھ دو ویندہ کنے اما مقتل دا نام ہے سڈ مرس جناب پاکاں دی پاک کنیزے تھوڑی میری تسین ہے نا جناب فضا مرائل قیس دی شہزادی بائی عمران سڈ مارے کو لائیے جی ماں علی اصغر دی فرمایا سامنے دروازے تے لگی ون اتھو میرے شرعی حاکم وارث شبیر کو سڈ ان کو آخ جیڑے لے دا غریب سڈایا صغیر پینگے آرام نہیں کریں دا میرا پڑھنا سوک تیرا سننا سوک میں تو تیرے تعداد دو نہیں ڈٹھا ذکر ان پیا سنوینا جی میں نوکر کو نوکری دیمنی چاہی دیئے باب الہوائی دا ذکر چاچا انور جناب فضا دروازے تے کھڑ کے سڑ مارے سوچا بھی نہیں بھائی مومن خان باسی میں دل بن گیا بھی تو جملے شہزادے دے بیان کروں چاہ گرمی دی شدت توڑے سامنے ہو دی ہے نا جیٹھ ہار دی گرمی دا تا آپ کو پتہ بھی کربلا جنگ تا تھئی نہیں تھی ظلمیں جڑے ویلے جناب فضا خیام دے در تے کھڑ کے سڑ مارے نا حسین شبیر آلیہ دویر ایک واری خیمہ تک آ بھائی مختیار کوئی سوکھا ہے مرشد حسین بس ماں دا آواز سنجاتس تے ٹر پیے اوکھا بلکہ بہوں اوکھا بندے تو پڑھ چھوڑے نا اوکھے تے بھامے سوکھے سوکھا کتھو آئی صرف اوکھا اوکھا بہوں اوکھا ٹر پیے ایک اشارہ ہے جو پتہ نہیں کہیں دی اکھ تلے جناب سیدہ دا رمال آ ونجیں اسباب پیدا تھی ونجن بزرگ عکاسی کر گئن بھائی مومن خان جتو علی اکبر دا تسا بابا گزر دا ہے اسمت علی خون دا کالین وچ دا گئی ہے خیمہ دے در تے آ کھڑے ماں علی اصغر دی کیوں صداوے فرمایا شبیر چپ کر کے مریب آئیں تے وقت غریب نہ صدا کیوں فرمایا جیڑے ویلے دا غریب صدایا ہی نا مالک تو کسیت علی وڈی زندگی دے وے جیڑے ویلے دا غریب صدایا ہی صغیر پینگے آرام نہیں کریں دا فرمایا میرے حوالے کرو میں گھن وینا فرمایا انج نہیں سامنے میدان دشمن کمینہ فوجاں دور دور توں یہ چھیاں مہینہ دا صغیر تسا ڈاڈھے فرمایا بابا علی اکبر دا اے علی اکبر دے قاتل انج تنا کھن جو مات لکا کے گھن آئے یہ جو کربلا دے میدان جنگ لگی ہوئی ہے میں کوئی ایک لحظہ دے میں اپنے پتر کو کربلا دے میدان دا چھیکڑی فوجی بنا کے تیرے حوالے کریں دیاں وطن تے بہ کے بے وطنہ دی غربت سن کے رومن علی عزادارو علیدہ جائیں خیمے چ گھن آئیے ماں خوشک والاں چ کنگی دیتی ہے ماں خوشک والاں چ کنگی دے کے چھوٹی جڑی دستار بدھائیے ماں جے توجہ چ بیٹھا ہوں میں تو چھوٹی جڑی دستار بدھا کے چھوٹی جڑی تحت الحنک والائیے ماں چھوٹی جڑی جنگ دی وردی پوا کے چہرہ چم کے پیا دیئے میرا اصغر بچڑا اج میرا پیکا وطن ہوئے آتے کو تسا نٹو رہا ارمان ہوئے تسا پیا چاہ کے بادشاہ دے حوالے کی تس لجپال امان میری تے حوالے تائیں امین لے گھنوان جو دین دینی بغیرت مسلمان پانی تا لجپال ہتھا تے چایا چاہ کے ٹرن دا ارادہ کیتے جو دامن کو چھکی آئیے سادات غیر سادات جنا مڑ کے میرے بادشاہ حسین نے ڈٹھے تا کون ہے ماں علی اصغر دی اکھاں وسدیاں پہنیاں
بادشاہ فرمینے ماں علی اصغر دی میں جاننا میں امام ہاں میں حجت ہاں اللہ دے دربار چو بچڑے مہانگے لبدن تے جھولیاں لے اومیں ڈھیر پیارے ہوندن سیدہ دے اصغر ٹور کے جو روندی کھڑی میرو دیکھ میں مجبور تنا میں امام ہاں تے کو بچڑا ڈھیر پیارے سیدہ دے جے بچڑا بچینی رو نہیں تجویز دینا میں امام ہاں باکر پوترے کو نالا برکہ شریعت دپا اصغر کو ہاں نالا رہوار منگینا سوار کرینا تونے جو زخمیاں میں حسینہ میں فوجاں ہٹینا تو پتر بچا کے پیکے وطن تے والون شام دیاں قیداں جانے نے میری معصومہ دھی جانے شام نوکرہ چاچا نوکرہ بھائی اتنا ہی میں پڑھنا ایک آسو مقصد ہے جڑا ہر آزادار دا آگیا پتر بچا پیکے وطن تے والون شام جانے میری معصومہ جانے میری امن دیں پلیاں گئے مولا یہ تو مقصد بھی نہیں پوتر دیمتے وقت ولا گنا مقصد بھی نہیں تے فرمایا دامن کو کیوں چھکیا بادشاہ یہ کم سن نہ لے پیاسا پیارا تو میں کو بھی ڈھیر سارے سامنے دشمن کمینے منت لا پوتر کو این رنگ چ نچا پوتر کو لا سینے دے نال چیر ہوئے خیام دے پاسے پوشت ہوئے میدان دے پاسے میدان دے میں دے تونے میں اپنی اصغر دا چہرہ تے دے دیرہ ساں فرمایا سوچ گنو سینہ تا میرا ڈاڑھا گرہ میں شہزادہ نرہ میں فرمایا میں ماں دا دل لے بس بادشاہ حسینی رنگی چاہیے میرے بعد شہادت مکمل چکرے سے نہیں ایک وین چا سنا ہوا ممبر عزت علی بیرامہ دے حوالے کرا وطن تے بے کے بے وطن دے غربت کو رومن علی لوگو بادشاہ حسین ای رنگی چاہیے خیام تو بہرائن میدان دی کیڑی آلت ہے سامنے اکبر دے قاتل ہس دے کھڑے ہیں ایک کمینے دے نگاہ پئیے بادشاہ شبیر کو ٹردہ ڈٹاز حکل مار کے آدھے ذرا دیکھو تھک گئے قرآن میں لگ دیاں دے اکبر دا قاتل لگا تے ود کے آدھے قرآن میں لگ گھنا ویا تڈا گھنا ویا جڑا جوان پوتر زین تو پی اللہ دا ہے وات قاسم دا قاتل لگا تے ود آدھے قرآن گھنا ویا تڈا گھنا ویا جڑا یتیم بتریجے دی لاش تے گھوڑے پہ بھج دے آئے وات آن محمد دے قاتل لگا تے ود کے آدھے قرآن گھنا ویا تڈا گھنا ویا جڑا یتیم بڑیں جے پہلان دے آنے سے آلیہ بین دی جوڑی پہلان دیا اس تڈا قرآن گھنا ویا جی میں عمر ابن سعد کمینہ کھڑا انہا ساران دے پاس دے کیا دے تو کو پتہ ہی کوئی نہیں اکبر دی برچی قاسم دے ٹکڑے ان محمد دی جوانی تو وڈا ظلم باقی ہے جیڑے واسطے ہون قرآن میں لگ دیاں دے سارے فوجی کٹھے تھائیں نیڑے آئیں نہ دن 10 ظالم کیڑا ظلم باقی ہے 18 جیٹھ مناون والا آزادار جڑا انہاں سارے کٹھے تائیں تیں دے پاس دے کیا دن 10 کیڑا ظلم باقی ہے اوملے کمینہ ہسے اپنی فوج دے پاس دے کے کڑا دے ہون خطرہ سے بھین دے برکے دا تے لائے گیا سی عباس بھرائے اندے کائی نہیں مننی